برادران اسلام، اس وقت اسی مسجد جعفر آباد محلہ عیدگاہ دے اسٹیج تے موجود ہاں۔ میں الکرم فرنٹ دی طرف ہوں، انہاں ساتھیوں دا بے حد مشکور ہاں جنہاں نے انتظام اپنی بارگاہ دے اندر قبول و مقبول فرمائے۔ برادران اسلام، دنیا دے اندر بہت بڑے بڑے فاتح ہیں، بڑے بڑے ملک اور علاقے فتح کیتے ہیں، اور انہاں دے علاقے فتح کرن تو بعد، ملکاں نو فتح کرن تو بعد انہاں دا انداز عجیب و غریب قسم دا ہوندا ہے۔ برادران اسلام، اج بھی اگر اسا کسے ملک دی جنگ دا حال پڑھیے یا کسے ملک دی جنگ دا حال دیکھیے سوشل میڈیا دے اتے، تے سانوں ایک عجیب منظر ملدا ہے۔ برادران اسلام، جڑا فاتحہ ہے جس نے وہ علاقہ، شہر یا علاقہ فتح کیتا ہوندا، جس وقت وہ اس علاقے یا شہر دے اندر داخل ہوندے ہیں، تو وہ کی آرڈر کرینے کارپٹ بمباری کرا کے گھراں دے گھر تباہ کر دینے، انسان تے انسان، چرند پرند، حیوان نباتات، سب کچھ تباہ کر دینے۔ لیکن دنیا دی تاریخ نے ایک عجیب فاتح ویکھیا کہ جنہاں نے مکہ فتح کیتا، اور فتح مکہ بھی اس انداز دے نال کیتا کہ بغیر تیر یا تلوار چلایا پورا مکہ دا مکہ فتح ہو گیا۔ 10,000 صحابہ دی فوج
انہوں نے شہر فتح کر لیا اور فاتح مکہ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں کا انداز عجیب ہے آپ اپنی تو سوار ہیں آج کی اور انکساری کا عالم یہ ہے کہ آپ کا سر مبارک اللہ دے ذکر کتنا چھٹ گیا کہ بار بار آپ کا سر اٹھ کے پران نہ لگتا پیا پتہ ہی نہیں چلتا پیا کہ یہ وہ محمد عربی ہے جس نے پورا عرب فتح کر لیا جس نے مکہ فتح کر لیا برادران اسلام کہ آج کی اور انکساری اگر سن نظر آ سکتی ہے اسا دیکھ سکتے ہیں صرف اور صرف اللہ دے نبی دی ذات دے اندر سن نظر آ سکتی ہے برادران اسلام دنیا دا عجیب منظر ایک عجیب منظر ساڈے سامنے آندا آپ نے مختلف لشکر نو ترتیب دیتا اس دن دے لشکر دا جو آپ نے جھنڈا عطا کیتا سردار حضرت صاحب بن عبادہ نو آپ نے جھنڈا دیتا حضرت صاحب بن چل چلی مدینے نو چلی مدینے نو ساہاں دا پتا کوئی نہیں چل چلی Thank you.